ان للہ و انا الیہ راجعون۔ تیری میری کی ہوندی ہے، او کملیا دی تے آخر دی ہوندی ہے۔ تساں ویکھیو سن ویڈیو بہت بڑیاں، بہت ملک آواز اٹھائی ہے، سٹوڈنٹ بھی احتجاج کر رہے ہیں، لیکن گل کرن دے واسطے کی گل کری یار، سمجھ نہیں آندی کیڑے جگرے نال کیتھوں گل کریے۔ یقین جانو بھئی واقعہ سنیا تے ایک تکلیف تھی ہے۔ درندگی دے اتنا حالت ہو گئی ہے ساڈے ملک وچ، بھئی بچیاں نو گھروں پڑھائی واسطے بھیجیندا ہے تے کوئی پتہ نہیں بھئی درندگی دا شکار ہو جان۔ تے اے واقعہ ہویا تانوں پتہ ہی ہے ساریاں نو، شاید تانوں ڈیٹیل دا پتہ ہے کہ نہیں۔ بچی آ فرسٹ ایئر دی کنزا سلیم، وہ گھروں جاندی ہے پڑھائی حاصل کرن، تعلیم حاصل کرن۔ ایک مقدس جگہ ہوندی ہے جتھے سکولاں وچ کالجاں وچ اساں تعلیم حاصل کردے ہیں، لیکن مقدس جگہ تے ہی اگر اتھ دے ساڈے جڑے ہوندے ساڈا خیال رکھن والے گارڈ وہی ساڈی عزت دے درندے بن جان تے اس تو تے افسوس والی گل کوئی نہیں۔ تے پاکستان وچ نظام ایندا ہے کہ ہن او غریب فیملی تو تعلق رکھدے ہیں جنہاں دی بچی نال ظلم ہویا تے او بچے بڑے نکلے سارے پنجاب کالج دے جڑے اتھ دے بچے ہیں، سوشل میڈیا تے بندے آواز بڑی اٹھائی اس ظلم دے خلاف، مگر کہ اتھے سسٹم ایندا ہے جڑا غریب بندہ ہوندا اون دبا دتا جاندا ہے۔ کل ہن او دے والدین بیان دیتا ہے، انہاں آکھیا کہ ساڈی بچی نال ہوئے کوئی نہیں، وجہ کہ بھئی یہ پنجاب گروپ کالج والے جڑے ہوندے نے بڑے وڈے لوگ ہیں، یعنی تقریباً کوئی 2000 تو 1.5 سکول ہیں پنجاب وچ تے یونیورسٹیاں 2 ہیں، کالج ہیں تے انہاں دا لمبا چوڑا ہاتھ تے حکومت دے بندیاں نال اس طرح کر کے پیسہ شیسہ دے کے دبا شبا لے جانے۔ غریب بندے کی کرے، وہ کہہ رہے ہیں ساڈی بچی سیڑھی تو گری ہے تے اس وجہ تو انہاں دی حالت ہوئی تے او ایک کہ نا اسفانی دا عظمی بخاری شاید او پریس کانفرنس کر رہی ہے، 4 5 واری طلاقی ہوئی ہیں عورتاں اتنے آ کے اسمبلیاں چ تقریراں کرندیاں، او پیا دیا جنے کوئی پروپیگنڈا ہے، اے ہور کوئی نہیں ہویا سسٹم تے اے پی ٹی آئی والی سازش ہے بھائیو اسلام آباد بند کیتا ہے تے ہن اس طرح سٹوڈنٹاں باہر کڈ کے تے حکومت کے خلاف سازش کیتی جائے۔ یارا اے اینڈ تے ہن کی گل کریے، ساڈی کیڑا کوئی سنونی ہے، کم از کم اسی احتجاج نہیں شامل ہو سکتے تے زبان نال تے آواز اٹھا سکتے ہیں نا، ساڈے نال جتنے لوگ گئے اٹیچ، چلو ساڈا یہ فرض بندا ہے کہ اتنے کسی حق ادا کریے، آواز اٹھائیے ظلم دے خلاف تے باقی ہو جویں ایک فکرہ مشہور ہویا ہے کہ اپنی دھیاں نو کھانا پکاون دے نال نال بندوق چلاونے سکھاؤ، کیونکہ درندیاں دا دور ہے تے کوشش کیتی کرو بھی ظلم دے خلاف آواز لازمی اٹھائے۔ باقی اسی اور کر کوئی نہ سکتے پاکستان رہ کے، یا یہ نظام بدلیا اس واسطے تسی گھروں نہیں نکلنا تے انج ہی ہونا ہے۔ او منائل اے کنزا سلیم اے تواڈی میری بہن ہی ہو سکتی ہے نیکسٹ ٹائم تے، لیکن پتہ ادوں لگدا ہے جدوں کسی دے نال ہوئے اے واقعہ تے لہذا کچھ اپنے آپ نو بدلن دی کوشش کرو۔ باقی یہ بڑا افسوسناک مرحلہ ہے، اللہ ساڈے ملک دی حفاظت فرمائے تے انہاں درندیاں تو بچائے، درندیاں نو کوئی سزا نہیں دتی جا رہی، بس یار اے ریکویسٹ ہے تواڈے اگوں، والسلام۔